صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا، صدیق جس نو کہندے او یار مصطفیٰ دا، جس کیتا سب تو پہلے، جس کیتا سب تو پہلے، اقرار مصطفیٰ دا، صدیق جس نو کہندے اسلام نو ضرورت جس ویلے پیش آئی، اسلام نو ضرورت جس ویلے پیش آئی، ہر چیز لے کے آیا، ہر چیز لے کے آیا، حبدار مصطفیٰ دا، ہر چیز لے کے آیا، حبدار مصطفیٰ دا، صدیق جس نو کہندے، صدیق دی وفا تے نازاں حبیب باری، صدیق دی وفا تے نازاں حبیب باری، صدیق ایسا فرمان بردار مصطفیٰ دا، صدیق ایسا فرمان بردار مصطفیٰ دا، صدیق جس نو کہندے اوتھے صدیق دا، فاروق دا وی اوتھے، اوتھے صدیق دا، فاروق دا وی اوتھے، طیبہ دی جس جگہ تے دربار مصطفیٰ دا، طیبہ دی جس جگہ تے دربار مصطفیٰ دا، جس کیتا سب تو پہلے اقرار مصطفیٰ دا، صدیق جس نو کہندے اس نے نہ منیا یاران، یاران مصطفیٰ نو، جس نے نہ منیا یاران، یاران مصطفیٰ نو، در اصل اس کیتا، در اصل اس نے کیتا، کیتا در اصل اس نے کیتا، انکار مصطفیٰ دا، در اصل اس نے کیتا، انکار مصطفیٰ دا، صدیق جس نو کہندے